خالصتان دی منگ سکھ دھرم دے منن والیاں دے دلاں دی آواز اے، پر جدوں وی سکھاں نے خالصتان دی منگ کیتی اے، بھارتی حکومت تے ہندوآں نے ایس منگ نوں پاکستانی ایجنسیاں نال جوڑ کے نہ صرف سنن توں انکار کیتا اے، بلکہ خالصتان منگن والیاں نوں دیش دروہی آکھ کے اوہناں دے خلاف سخت کارروائیاں وی کیتیاں نیں۔ ایہہ جیہڑا پروپیگنڈا انڈیا دے جیہڑے اوہ پیڈ، را دے پیڈ جیہڑے اوہناں دے ٹی وی چینلز ایہہ چلاندے رہے نیں کہ بھئی سکھاں دا تے تھوڑا جیہا گیدرنگ ہوئے گا، اوہ تے کسے ہور دا کوئی ایجنڈا اے، اسیں جناب ہندوستان دا جھنڈا بلند کراں گے۔ اج دیکھ لو، میرے رب ولوں خالصتان دے جھنڈے ہی جھنڈے نظر آ رہے نیں۔ ہن اک واری فیر سکھاں نے خالصتان دا نعرہ ماریا اے، پر ایس واری طریقہ کار بڑا جمہوری تے پرامن رکھیا اے۔ خالصتان دی منگ کرن والے سکھاں نے ریفرنڈم 2020 دے ناں توں چوناں کران دا اعلان کیتا اے، جیہدے وچ پوری دنیا تے وسن والیاں سکھاں کولوں ووٹ دے ذریعے پچھیا جاوے گا کہ اوہناں نوں خالصتان چاہیدا اے یا نہیں۔ پوری دنیا وچ اہم مسئلیاں تے لوکائی دی رائے جانن واسطے ریفرنڈم کرائے جاندے نیں تے مہذب قوماں پرامن ریفرنڈم نوں کسے وی صورت دیش دروہی یا دہشت گردی دے نال نہیں جوڑ سکدیاں۔ بھارتی حکومت اک واری فیر پریشان اے کہ سکھاں ولوں ایس ریفرنڈم دے اعلان توں بعد کیویں ایس پرامن تحریک نوں روکیا جا سکدا اے۔ ہمیشہ دی طرح بھارت نے ایس واری وی الزام پاکستان تے لا کے ریفرنڈم کران والیاں نال سختی نال نبڑن دا آکھیا اے۔ بھارت دی دہشت گرد حکومت دا سکھ قوم نوں غلام بنا کے، سکھاں دی نسل کشی کر کے، سکھاں دی آواز بند کر کے پنجاب نوں شمشان چ بدلن دی کوشش کیتی گئی سی۔ سکھاں مارے نہیں مکائے جا سکدے۔ سکھ آزاد ہو کے رہن گے۔ پنجاب آزاد سی اور پنجاب آزاد ملک ہو کے رہے گا۔ ہن سوال ایہہ وے کہ اپنے آپ نوں سب توں وڈی جمہوریت کہن والا بھارت جمہوری طریقے نال کرائے جان والے ریفرنڈم نوں ہضم کیوں نہیں کر پا رہیا؟ بھارت نوں ایہہ گل کدوں سمجھ آوے گی کہ خالصتان دی منگ پاکستان دی سازش نہیں، بلکہ سکھ دھرم دے منن والیاں دے دلاں دی آواز اے؟